ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب امیر المومنین علیہ السلام فرمائیں کہ ایک مسلمان دے ترائے دوست ہونے، پہلا دوست جراد ہے میں تیرے نال ہمیشہ کیتے ہاں، میں تیرے نال راساں باویں تو زندہ ہے یا مردہ ہے، میں تیرے نال راساں۔ اے اللہ دوست انسان دا عمل ہوندا ہے جڑا انسان دے نال ہمیشہ کیتے نال ہوندا ہے۔ دوجا دوست جراد ہے میں قبر تک کا تیرے نال ہاں، اس دے بعد میں تے چھوڑ دے ساں۔ اے اللہ دوست انسان دا اولاد ہوندی ہے جڑی آدھی میں قبر تک کا تیرے نال ہاں، اس دے بعد میں تے چھوڑ دے ساں۔ تیجا دوست جراد ہے میں مرن تک تیرے نال ہاں، تیرے مرن دے بعد میں تیرا کچھ نہیں لگتا، میں تے چھوڑ دے ساں۔ اے اللہ دوست انسان دا مال ہوندا ہے جن دے پچھوں انسان ساری زندگی بھجدا رہندا ہے، مال اکٹھا کرن دے چکرے وچ لگا رہندا ہے۔ اس دے بعد انسان دے مرن دے بعد وہ مال وارث دے وچ منتقل ہو ویندا ہے، ونڈیج ویندا ہے، جن دے پچھوں انسان ساری زندگی بھجدا رہندا ہے، اکٹھا کردا رہ گئے۔ مال ہمیں اپنا ہوئے پرایا ہوئے، نہیں لکھا حلال دا ہے حرام دا ہے، بس اکٹھی کرن دے چکریں چ وہ مال آدھا ہے میں تیرے مرن تک تیرے نال ہاں، اس دے بعد میں تے چھوڑ دے ساں۔ کریم خالق تاکہ دنیا تے آخرت دے وچ کامیابی عطا فرماوے، صحیح معنی دین مبین تے چلن دی توفیق عطا فرماوے۔